او پتر جٹا۔ ہاں جی ابا جی۔ او کتھے گیا بڈھا بندہ؟ پٹھے لے کے آیا، تینوں پتہ نہیں پٹھے پاؤنے ڈنگراں نوں یار۔ یار آ گیا سی یار، اوہنوں ملن چلا گیا۔ چنگا، یاراں نوں نہیں ویکھی دا، اپنا مال ڈنگر وی ویکھی دا یارا۔ ٹھیک ہے ابا جی۔ ایہناں نوں چنگی طرح پا ہن میرا پتر۔ پا دینے۔ نہیں، سین چنگا چل گیا۔ پہلے اوہنوں پا نا، اوہدا ددھ چونا گھٹ۔ اللہ خیر کرے، ہلے تک میرا جٹ نہیں آیا۔ چاول وی پک گئے، تیار ہو گئے نیں، بس آن دی دیر۔ بلیے، سویر دی بڑی بھکھ لگی پئی اے اج تے سویر۔ کوئی تینوں میری فکر ہے گی؟ ہاں؟ فکر ہے، کیوں نہیں ہے؟ میں تہاڈے لئی چاول پکائے نیں۔ تے ددھ پا فیر، بڑی بھکھ لگی، کھائیے۔ اے لو، تہاڈے لئی، تہانوں ویکھ ویکھ کے جینی آں، تہانوں ویکھ کے مرنی، تہاڈا ہی انتظار کرنی۔ کرو۔ چمچہ کوئی نہیں ہیگا؟ نہیں، چمچہ نہیں ہے، انج کھاؤ، ہتھ نال کھاؤ۔ چاول تے بڑے مزیدار بنائے آ، ہیں؟ جس طرح آپ سوہنے، اس طرح ہی چاول بنائے نیں۔ بسم اللہ کرو، چلو میں تہانوں کھوا دینی آں۔ آئی، کی ہو گیا؟ تسیں تے میری انگلی کٹ دتی۔ مینوں پتہ ہی نہیں لگا، میں بھکھ ہی اینی کو لگی ہوئی ہے تے چاول ہی بڑے مزیدار بنائے۔ شکر الحمدللہ، اللہ تعالیٰ جنی سوہنی بیگم دتی، اونے سوہنے چاول کھواتے ای۔ ہیں، لے فیر ہن میں چلیا تے چوائی the time ہو گیا تے ددھ پتی چاہ بنا چھڈیں، ہیں؟ چلو اچھا، جاؤ تسی خیر نال سوہنے، تہاڈے لئی ددھ پتی تیار ہوئی ہوئے گی، ٹھیک ہے نا؟ چاہ کاہتوں پیانی ہے، رنگ خراب کرنا ہے۔ دیکھ رہا ہوں کہ راجو ماچھی نے کراچی سے شادی کی ہے اور اس کی بیوی بہت پیاری ہے۔ میں اس کا دیدار کرنا چاہتا ہوں۔ لوگ بولتے ہیں کہ راجو ماچھی کی بیوی بہت پیاری ہے، تو دیکھتا ہوں، چھپ چھپ کے دیکھتا ہوں کہ کدھر ہے۔ ایک دفعہ دیدار کر لوں نا، تو بس دل کو ٹھنڈک مل جائے گی، پھر میں چلا جاؤں گا۔ دیکھے کئی چہرے جہاں میں، مگر اک تیرے ہی چہرے پہ پیار آیا، پیار آیا۔ ہیں؟ ایہہ کون ہے ذلیل دا بچہ؟ میرے گھروں جھاتیاں پا رہیا ہے۔ جا کے ویکھاں تاں سہی، ایہہ کیہڑا شیطان ہے جیہڑا میرے گھروں جھاتیاں پا رہیا ہے؟ او راجو ماچھی، ایہنوں جا کے پھڑ۔ ذلیل دے بچیا، مینوں وی راجو ماچھی کہندے نیں۔ اج تیری میں اوہ مٹی پلیت کراں گا، تیرا خانہ خراب کراں گا۔ جھاتیاں پیندا، او کیوں ویکھ رہیا سی توں میرے گھروں؟ کی ہویا؟ ہیں؟ کیا ہو گیا؟ میرا کبوتر آیا تھا، میں اپنے کبوتر کے پیچھے آیا ہوں۔ یہ بولتے تو میرے گھر کو اڑی اڑی دیکھ رہے ہیں۔ اوئے ابا، ایہہ جھوٹ بولدا ای پٹھان، اوئے بڑا شیطان ای ایہہ چھوٹا خان۔ او جیہڑی تیری نونہہ صائمہ پرنی کے آئی میری بیوی، اوئے اوہنوں لک لک کے ویہندا ای آ، ٹھیک ہے نا؟ توں زیادہ توں اگے تک اگے وی کم کیتا، توں کیوں نہیں ٹلدا؟ میری نونہہ جھاتیاں مارنا۔ نہیں، آپ کی نوح کو جھاتی نہیں مارا، وہ ادھر جو ہے تو کبوتر آیا ہے میرا، میں کبوتر کو اپنے دیکھ رہا ہوں کہ کدھر بیٹھا ہوا ہے۔ اے ابا، او کبوتر تاں آندا ہک واری، ایہہ روزانہ دن ہی دو دفعہ آ کے جھاتیاں مار رہیا ہوندا۔ میں ایہنوں سویرے ہی ویکھیا ہے، ٹھیک ہے نا، تے کل وی ویکھیا ہے۔ ہیں؟ یار، میرا کیا کام ہے کہ میں ادھر آؤں؟ یہ نیند میں ہوگا، نیند میں اس نے دیکھا ہوگا۔ میں نیند وچ کوئی نہیں چھوٹا خان، توں جھوٹ بولن ڈیا ہے، جھوٹ بولنا ہے۔ ابھی میں جھوٹ بول رہا ہوں، آپ سچ بول رہے ہیں۔ اپنے بیٹے کے منہ پہ یقین کرتے ہو، میرے منہ پہ نہیں کرتا۔ اوئے ابا، او ویکھ نا، او صائمہ حویلی چ پھردی نہیں پئی؟ اے لعنتی اوہنوں ویکھن ڈیا، او ویکھ اپنی نونہہ نوں، ادھر ویکھ اکھاں کھول کے، ہیں؟ کراچیوں میں پرنی کے آئی لاہور۔ لاہور شہر تے بڑا اچھا ہے۔ میرے میاں نوں ماشاءاللہ مال ڈنگر وی ہے، اچھا ماحول ہے، بہت اچھا ماحول ہے۔ آندا نا راجو، تے اج ایہنوں میں دسنی آں کہ ایہہ اک جیہڑا گندا ماحول اے نا، کوئی ایدھروں جھاتیاں مارن ڈیا، کوئی ایدھروں وٹے مارن ڈیا، کوئی کچھ کردا، کوئی سیٹیاں ماردا، کوئی کچھ کردا۔ ایہہ بہت گندا ماحول اے اس لاہور دا، ٹھیک اے نا؟ ایہہ گل نئیں چنگی۔ اج آؤندا نا راجو ماچھی تے میں گل کرنی آ، نئیں تے میں نئیں ایتھے رہنا۔ اگے وی آکھیا سی، ایتھے نہ وڑیا کر، فیر بھونکے توں آ جاندا۔ مجھے معاف کر دو، پھر میں اندر نہیں آؤں گا۔ اگر میں آیا نا، ہاں، تو تمہارے جوتوں میرا سر۔ اوئے تینوں میں الٹا لٹکا دینا درخت دے نال، انج کر کے۔ بس ٹھیک ہے۔ شبو مچھی، ہاں؟ آپ کی بیوی سارے گاؤں نے دیکھی ہوئی ہے۔ اگر میں نے نہ دیکھی نا، تو مجھے بھی چھوٹا خان بولتے ہیں۔ میں دوبارہ آؤں گا، اچھا دیکھ کے، تم دیکھ لینا، اچھا۔ لکھ لعنت ای او چھوٹا خان۔ اوئے ابا، اوئے اوہ کہہ گیا مینوں کہ تیری بیوی نوں میں ویکھ کے رہنا اے۔ تیرا ابا میرا کی کر لے گا؟ اوئے ابا، ہن توں اٹ پھڑ کے رکھنی تے میں سوٹا پھڑ کے رکھنا، اساں پہرا دینا اے۔ تے آ جا، خیال کریے۔ چاند کی چاندنی، آسماں کی پری، شہروں کے لیے تو ہے ایک شہری۔ یہ کون ہے؟ کتے کا بچہ، پتہ نہیں کہاں سے بٹے مار رہا ہے، نظر بھی کوئی نہیں آ رہا بھوسڑی کا۔ کون بے غیرت ہے؟ سامنے آ، کسی کی ہمت ہے تو۔ دیکھتے ہی تجھے دل دیوانہ ہوا۔ بے غیرت کون ہے؟ سامنے آ۔ کیہڑی کا، کون اے؟ نی کڑیے، کیہڑا اے؟ اوئے اماں، اگے آ، تینوں میں دساں کون اے۔ کیہڑا اے؟ میں اوہنوں پچھاں سی۔ اوئے اماں، نظر کوئی کنجر دا کنجر اے۔ اوئے اماں، نظر کوئی نہیں آندا، میری گل تے سن لے اماں۔ ہاں۔ نظر کوئی سانوں غصہ نہ آوے، توں ساڈی نونہہ دھی اے، کیہڑا اے آیا ایتھے؟ مینوں نظر کوئی نہیں آ، کدی کوئی پتھر ماردا اے، کدی کوئی سیٹیاں ماردا اے، کدی کاغذاں تے لکھ کے دینے، نمبر سٹدے نیں، کدی لے کہندے نیں آئی لو you. مینوں تے ایہہ محلہ ای نہیں چنگا لگدا۔ کوئی گل نہیں پت، کوئی گل نہیں، میں کر لینی اے گل، کر لینی۔ کدوں گل کرو گے تسی اماں؟ میں فیر کی کراں، مینوں دس۔ میں تنگ آئی پئی، میں نہیں رہنا تیرے گھر چ، جے ایہہ حساب رہیا تے۔ کوئی گل نہیں۔ اماں ویکھ لے، فیر مینوں وٹا وجا۔ ہاں۔ تے کیہڑا ترٹ مایا اے؟ سامنے آ، بے غیرت، شرم نہیں آندی تینوں؟ اوئے ہوئے، میرے وی وج گیا اے۔ نی کڑیے، توں صحیح کہندی، میرے وی وج گیا۔ ایہہ تہاڈا محلہ، تہانوں زیادہ میرے نال پتہ اے۔ کوئی شرارت ہونی اے کسے دی، کوئی شرارت، روڑا روڑا کسے نے مارے نیں، میں پھڑدا۔ دھیے، کوئی گل نہیں، تیرے بندے نوں میں کہنی کتے تینوں ہور لے جاوے، توں پریشان نہ ہو۔ ہاں؟ کدھروں آیا توں، ہاں؟ ویکھیا ای نا اماں۔ ہاں دھیے، توں سچی سا۔ اماں، میں ہنے تھانے دینا جا کے، ہاں؟ صحیح گل اے دھیے۔ مجھے معاف کر دو، مجھے تھانے نہ لے جاؤ، مجھے معاف کر دو۔ اس کا تھانے بیٹا پکڑا۔ ساڈی جاں حرام کیا ہے۔ معاف کر دو مجھے۔ معاف نہیں۔ چلو، چلو بھائی، ہم تھانے دے کے آؤ۔